سلم دی ہے جاڑی امیر مسلم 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 دی جدوں ہی دعوے اے فطرت اے ماں پتر سجیں دیے رج مسلم دی ہے جاڑی امیر مسلم دی ہے جاڑی امیر مسلم دی رہ وین کریں دے کوفے وچ مسلم دے دو شہزادے ہوں دی کھیڑی عید یتیم دی رہ وین کریں دے کوفے مسلم دے دو شہزادے ہوں دی کھیڑی عید یتیم دی رہ وین کریں دے کوفے مسلم دے دو شہزادے ہوں دی کھیڑی عید یتیم دی رہ وین کریں دے کوفے وچ مسلم دے دو شہزادے ہوں دی کھیڑی عید یتیم دی رہ وین کریں دے کوفے وچ مسلم دے دو شہزادے رہ وین کریں دے کوفے وچ مسلم دے دو شہزادے اند کوئی نہ رلے جویں رل گئے ہیں اند کوئی نہ رلے جویں رل گئے ہیں اسا پیو مظلوم دے بادے ہوں دی کھیڑی عید یتیم دی اینج کوئی نہ رلے جویں رل گئے ہیں اسا پیو مظلوم دے بادے ہوں دی کھیڑی عید یتیم دی رہ وین کریں دے کوفے وچ مسلم دے دو شہزادے یتیم دی رہ وین کریں دے کوفے وچ مسلم دے دو شہزادے ہن کیڑی عید یتیم او نپ کے دامن رہ گیراں دے اے سین دی جوڑی آدی رہی نپ کے دامن رہ گیراں دے قید چھڑاوے ہاں سڑ کوئی تا قید چھڑاوے ہاں حارس تو نام خدا دے ہن کیڑی عید یتیم اور رہ وین کریں دے کوفے او مسلم دے دو شہزادے ہن کیڑی عید یتیم اور رہ وین کریں دے کوفے وچ مسلم دے دو شہزادے ہن کیڑی عید او نویاں پوشاکاں نال اپنے ہن پتر سجاوے ماواں اے نویاں پوشاکاں نال اپنے ہن پتر سجاوے ماواں او سجا پھٹیاں پوشاکاں تے پے یا پوشاکاں تے پے ہس دل وسدے کوفہ
مسلم دے دو شہزادے ہن کیڑی یتیم دی این کوئی نہ رلے جویں رلے ودے این کوئی نہ رلے جویں رلے ودے مظلوم دے بادے ہن کیڑی یتیم دی رہویں کریندے مسلم دے دو شہزادے ہن کیڑی عید یتیم ہو رہویں کریندے کوفے مسلم دے دو شہزادے مالک کعبے کو سین دا مالک کعبے کو سین دا جدوال دا مول دا رین نا کیوں نے پتر نجا ہے مالک کعبے کو سین دا مالک کعبے کو سین دا جدوال دا مول دا رین نا کیوں نے پتر نجا مالک کعبے کو سین دا انج امت کتی تعظیم تھئی قتل الف لام میم انج امت کتی تعظیم تھئی قتل الف لام میم ہوتھی قاسم انج تک سیم کتل تھائے پتر دسا مالک کعبے کو سین دا مالک کعبے کو سین دا جندوال دا مول دا رین نا کیوں رونے پار نچا جھنی ملک اس تک لال دی جھنی ملک اس تک لال دی جڑی بور کے وچ رہی آئی پال دی پتر لے آئی پرنا مالک کعبے کو سین دا مالک کعبے کو سین دا جلد وال دا مول دا رین نا کیوں رون پتر کچا ہو انج امت کتی تعظیم ہے تھائی قتل الف لام میم ہے اٹھے اکاس میں انج تک سیم ہے کتھل تھائیں پتر دسا جھنی خالک اس تک لال دی جھنی خالک اس تک لال دی جڑ بور کے وچ رہی آئی پال دی کم پتر لے آئی پرنا مالک کعبے کو سین دا مالک کعبے کو سین دا جندے وال دا مول دا رین نا کیوں رونے پتر او بن خیمہ گا ہمک تل گیا میں تو قتل بھی رادا بھول گیا بن خیمہ گا ہمک تل گیا میں تو قتل بھی رادا بھول گیا ہو یا سگر دا جھولا بھی جل گیا اللہم صلی اللہ محمد و آل محمد اللہم صلی اللہ محمد و آل محمد متوجہ زیارہ السلام علیکم یا نبی اللہ السلام علیکم یا رسول اللہ السلام علیکم یا حجت اللہ السلام علیکم یا باعث الہدا السلام علیکم یا شفیع المذنبین السلام علیکم یا طه یاسین السلام علیکم یا ایها المزمل السلام علیکم یا ایها المدثر السلام علیکم وما ارسلناک الا رحمۃ للعالمین السلام علیکم یا آل بیت النبوۃ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ رب صلی علی السلام علیکم یا مولا یا عبد اللہ الحسین
السلام عليك يا ابن رسول الله، السلام عليك يا ابن امير المؤمنين وابن سيد الوسيين، السلام عليك يا ابن فاطمة الزهراء وابن سيدات النساء العالمين، السلام عليك يا ابن خديجة الكبرى ام المؤمنين، السلام عليك يا نواب كربلاء يا سلطان كربلاء يا مظلوم كربلاء يا مغموم كربلاء يا مجروح كربلاء يا مذبوع كربلاء يا شهيد كربلاء يا شهيد ابن شهيد، السلام عليك يا مولاي ابو الفضل العباس علمدار حسین، السلام علیک یا قمر بنی هاشم یا چین چاہے وفا یا سکہ سکینہ یا باب الحوائج یا مراد استجار ادرکنی فی سبیل اللہ، السلام علیک یا شہیدان کربلا، السلام علیک یا آل بیت نبوہ، السلام علیکم رحمت اللہ برکات رب صلی اللہ علیہ وسلم، السلام علیک یا مولا یا غریب الغربا، السلام علیکم من الضعفاء والفقراء، السلام علیکم مغیث الشیعت والزوار فی یوم الجزا، السلام علیکم یعنی سنفوز یا شمس شموز یا المدفون برز توس، السلام علیکم یا سلطان الارب والا جمل ابن موسیٰ رضا راز بالقدر والقضاء، السلام علیکم یا سیران شام، السلام علیکم یا لبیت نبوہ، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ رب صلی اللہ علیہ وسلم، السلام علیک یا مولا یا صاحب الاسر و زمان علمان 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 من فتنة الزمان، السلام علیک یا خلیفة الرحمن، السلام علیک یا امام الانسان جان، السلام علیک یا شریک القرآن، السلام علیک یا کامل قہر و طغیان، السلام علیک یا داف ظلم و رضوان، السلام علیک یا اللہ فی الخلق یا حجت اللہ فی الارض جل اللہ تعالی فرجک صلى الله تعالى مخرجك زورك هذا الطيبين الطاهرين المعصومين زورك، السلام عليك يا آل بيت النبوة، السلام عليكم ورحمة الله وبركاته رب صلى الله على محمد ولي وآل محمد وجل فرج آل محمد وسائل مخرج آل محمد وهجة الله على الخلق آل محمد دشمنات الله نار